ایک رات ایسی آئی کہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خواب ویکھ رہے تے مولا علی کرم اللہ وجہ الکریم بھی خواب ویکھ رہے، دونوں ہستیاں خواب ویکھ رہی ہیں، دونوں ہستیاں ایک کوئی خواب ویکھ رہی ہیں۔ اچھا بولو سبحان اللہ، سارے بولو سبحان اللہ۔ مولا علی کرم اللہ وجہ الکریم فرماندے نے میں خواب ویکھ رہا، خواب دے وچ حضرت مولا علی کی ویکھدے نے، فرماندے نے فجر دی نماز دا ویلا میں نبی پاک دے پیچھے فجر دی نماز ادا کیتی ہے۔ مولا علی فرماندے نے فجر دی نماز پڑھ کے اسی بیٹھ گئے ہاں، نبی پاک علیہ السلام اپنے ٹیک لگا کے بیٹھ گئے، اچانک ایک کھجوراں دا ٹوکرا آیا، نبی پاک علیہ السلام نے 2 کھجوراں مینوں دتیاں، میں او کھجوراں کھا لیاں، باقی حضور نے کھجوراں تقسیم کروا دتیاں۔ حضرت مولا علی فرماندے نے جڑے ویلے خواب دے وچ میری اکھ کھولے گئی، او کھجوراں دا ذائقہ میں اپنے اندر محسوس پیا کرنا، انج لگدا جویں میں سچ وچ کھجور کھادی ہے۔ پر نبی پاک نے فرمایا جندے خواب وچ میں آیا پھر میں ہی آیا، میری جگہ تے شیطان کدے نہیں آ سکدا۔ مولا علی فرماندے نے ادھروں میری اکھ کھولے گئی، ادھروں فجر دی اذان ہوئی، میں جلدی دے نال اٹھیا، وضو کیتا، وضو کر کے مسجد والے آیا، میں دیکھیا کہ جویں رات نو کملی والے آقا علیہ السلام مصلی تے بیٹھے سن، انجی حضرت عمر فاروق مصلی تے بیٹھے ہوئے نے، اسی عمر دے پیچھے نماز پڑھی، حضرت عمر پاک بھی انجی بیٹھ کے جویں رات نو خواب چ کملی والے بیٹھے نے۔ ایک کھجوراں دا ٹوکرا آیا، حضرت عمر پاک نے فرمایا علی اگے آ جا، اے علی اگے آ جا، اے علی اگے آ جا۔ مولا علی فرماندے نے میں اگے آیا، عمر فاروق نے مینوں ایک کھجور دیتی، میں کھجور کھا لئی، فرمایا عمر نے مینوں ایک اور کھجور دیتی، فرمایا کہ میں 2 کھجوراں کھا لیاں، 2 کھجوراں جس ویلے کھا لیاں، باقی صحابہ نوں کھجوراں تقسیم کر دتیاں گئیاں۔ دیکھیا ٹوکرے وچ کھجوراں بچیاں نے، میرے دل وچ خیال آیا کاش مینوں کدی ایک کھجور اور مل جائے۔ حضرت عمر نے فرمایا علی کی پیا سوچ دے ہو؟ فرمایا عمر میں اے پیا سوچنا کہ کاش مینوں کدی ایک کھجور اور مل جائے۔ حضرت عمر فرماندے نے علی جے رات نو تینوں کملی والے 3 دتیاں ہوندیاں تے میں بھی تینوں 3 دینیاں سن۔ جے رات نو تینوں کملی والے 3 دتیاں ہوندیاں تے میں بھی تینوں 3 ہی دینیاں سن۔ اوہی عمر ویکھ رہے، اوہی علی ویکھ رہے نے، جڑا خواب